اور پھر تھی اللہ دی رحمت ہوتی. بولو تھی کی ہے؟ اللہ دی رحمت ہے. اور ظالمہ تو اللہ دی رحمت نو اپنے کروں تکا دیتا ہے. ویکھتے صحیح جڑا بندہ ہوتا اپنے ہتھاں دے نال اللہ دی رحمت نو تکے دے او دے گھر دے اندر کوئی برکت ہو سکتی؟ او دے گھر دے اندر رحمت ہو سکتی؟ بلکہ او تے سب تو وڈا ظالم ہے. اور میں کہندا ہوننا اگلے لوگ جہالت دے اندر تیاں نو دفن کر دے سن، جڑا ہن کلمہ پڑھ کے اس نبی دا کلمہ پڑھ کے جڑا تھی نال سلوک کرے او تے تو وڈا لعنتی کیڑا ہے؟ اللہ اکبر. بلکہ سنو بیٹی دی عظمت کی ہے. ایک گل کر جاواں اپنے موضوع تو ہٹ کے. اللہ اکبر. میرے تھوڑے پیغمبر اعظم بولے اج سبحان اللہ. میرے تھوڑے نبی دی آمد تو قبل دی ہسٹری پڑھ کے دیکھو لوکی اپنے ہتھاں نال بچیاں نو زندہ دفن کر دے سن. بلکہ میرے تھوڑے پیغمبر اعظم نے جدو 40 سال تو بعد نبوت دا اعلان فرمایا، نبوت دا اعلان فرما کے میرے نبی نے اپنے صحابہ نو جمع فرمایا. بولے اج سبحان اللہ. میرے تواڈے پیغمبر اعظم نے اپنے صحابہ نو جمع فرمایا وے. کدرے صدق و صفا دے پیکر صدیق اکبر بیٹھے نے، کدرے عدل و انصاف دے پیکر فاروق اعظم بیٹھے نے، کدرے جناب شرم و حیا دے پیکر عثمان ذوالنورین بیٹھے نے، کدرے جرت و بہادری دے کرشمے وخان والے مولا کائنات مولا علی بیٹھے نے، کدرے کوئی صحابی بیٹھا وے، کدرے کوئی صحابی بیٹھا وے. میرے تواڈے پیغمبر اعظم نے فرمایا او میرے غلاموں، بیٹیاں زندہ دفن کرن دی چیز نہیں، بیٹیاں زندہ دفن کرن دی چیز نہیں، بلکہ جدے گھر دے اندر بیٹی پیدا ہووے سمجھے میرے گھر دے اندر اللہ دی رحمت آ گئی ہے. اچھی آواز نہ بولے جی سبحان اللہ. جدے گھر دے اندر بیٹی پیدا ہووے سمجھے میرے گھر دے اندر اللہ دی رحمت آ گئی ہے. میں انہاں ظالماں تک گل پہنچانا چاہنا وا، او بیٹیاں نو حقارت دی نظر نال ویکھن والے ہو، او بیٹیاں ہون دے پریشان ہون والے ہو. سننا رب کعبہ دی قسم، بچہ رب دی نعمت ہوندا وے، بچی رب دی رحمت ہوندی ہے، بچی رب دی رحمت ہوندی ہے. سننا رب کائنات نے بیٹی نو کی مقام عطا فرمایا وے. انج کر کے میرے تواڈے پیغمبر اعظم دے یوحا دے لب حرکت دے اندر آئے نے. میرے نبی نے فرمایا وے او صحابہ بیٹی اللہ دی رحمت ہوندی ہے. پھر جی دے گھر دے اندر 2 تو 3 بیٹیاں پیدا ہون اور جناب انہاں دی پرورش میرے دین دے مطابق کرے، انہاں دا نکاح میرے دین دے مطابق کرے. میرے تیرے پیغمبر اعظم نے فرمایا وے، میرے نبی نے فرمایا وے او جنت وچ انجی میرے نال ہوئے گا جی میں 2 انگلیاں آپس جو جدا نہیں ہوندیاں. سننا نبی دے غلاماں سارے اپنیاں اپنیاں بچیاں نال پیار کر دے ہو، میں بھی اپنیاں بچیاں نال پیار کردا واں، تسی بھی اپنیاں بچیاں نال پیار کر دے ہو. لیکن سنو نا میرے نبی نے جدو دھی دی شان بیان کیتی ہے، ادھر جناب اس مجمع دے وچوں ایک بڈھا جا بابا کھڑا ہویا وے، بڈھا جا بابا کھڑا ہویا وے، ہاتھ جوڑ کے کہندا وے اے مازاق دے کاجل والیا، حامیم دے کنڈلاں والیا،
علم نشرہ دے سینے والے آؤ اے تاج تساں تھی دی شان و عظمت بیان فرمائیے مینوں اپنی بیٹی یاد آ گئی ہے میرے نبی نے فرمایا میرے غلام کچھ بولتے صحیح کچھ بولتے صحیح غلام نالے روندا وے نالے ہجکیاں بج گئیاں نے نالے اکھاں وچوں آنسو بہاندا وے نالے کہندا وے سونیا او جہالت دا دور سی او نفرت دا دور سی اس دور دے اندر مینوں رب نے چنا وانگ سونی تی عطا فرمائیے سونیا مینوں جناب کیونکہ ادو لوکی تیاں دی قدر نہیں سن کر دے ادو لوکی تھیاں دی قدر نہیں سن کر دے ادو لوکی تھیاں نو نفرت دی نظر نال ویکھ دے سن اے مازاق دے کاجل والے آؤ ادھر میں جناب جدو میرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے میں اپنے سیائی مال لئی میں اپنے منہ تے کالف مال لئیے کہ پتہ نہ لگے او بد نصیبے جدے گھر دے اندر تھی پیدا ہوئی ہے اینا جناب پھر میں کئی دن تک گھر داخل نہیں ساؤندا پھر جناب وقت گزردا جاندا وے وقت گزردا جاندا وے پھر جدوں میری تھی پروان چڑھیے میری تھی چلن پھرن دے قابل ہوئیے ادھر ایک دن میں دروازے نو دستک دیتی ہے میری تھی نے دوڑ کے دروازہ کھولیا وے میں جے کر کے انہوں دھکا دے دیتا میرے دل دے اندر محبت پیدا نہیں ہوئی او ننی جی جان اپنی ماں دے کول جا کے نالے رو دیئے نالے کہل دی اماں دس نائے جڑا ساڑھے کر دے اندر داخل ہویا کونے ادھر ماں بولی کہن لگی بیٹی تیرا باپ ہے تیرا باپے تیرا اباوے اینا کہنا سی بیٹی جناب اس دھکے نو بھول گئی ہے بیٹی جا کے اپنے باپ دے نال لپک جاندی ہے او جناب نبی دا غلام کہندا جدو تھی میرے نال لپکی ہے میرے دل وچ سونیا پیار پیدا نہیں ہویا پھر میں دھکا دیتا وے بیٹی دور جا کے ڈگ پئیے سونیا جدر میں جانا وہاں سین دے اندر مینوں ابو ابو کہہ کے پکار دیئے لیکن سونیا میرے دل وچ پیار پیدا نہیں ہویا پھر وہ وقت آ گیا جدو میں اپنی بیٹی نو زندہ دفن کرنا میں اپنی بیٹی نو زندہ دفن کرنا وہ نبی دیو غلاموں اپنے سینے تے ہاتھ رکھ کے جڑا سنیا جے ادھر جدو جناب او وقت آیا وے ایک ہاتھ وچ میں گڑا کھودن والے ہتھیار لینے دوسرے ہاتھ وچ اپنی بیٹی دا ہاتھ پکڑیا وے اماں روندی رہ گئی ماں روندی رہ گئی ماں نالے جی ہاں مار دیے نالے کہل دیو ظالماں ایڈا گناہ نہ کر ایڈا گناہ نہ کر او نیلی چھت والا ناراض ہو جائے گا لیکن سونیا میرے دل وچ پیار پیدا نہیں ہویا انجے کر کے میں تھینوں جنگل دی طرف لے جانا وا جدو تھینوں جنگل دی طرف لے جانا وا میری بیٹی پوچھ دی رہ گئی ابا کتے جا رہے ہو سونیا میرے دل وچ خیال پیدا نہیں ہویا پھر انج کر کے میں جاندیاں اللہ اکبر جاندیاں میری تھی مٹھیاں گلاں کر دی رہی لیکن میرے دل وچ سونیا خیال پیدا نہیں ہویا توجہ کرے اج بھائی میرے دل وچ خیال پیدا نہیں ہویا پھر وقت آیا میں ایک جگہ دے اتے تھی نو بٹھایا تھی نو بٹھا کے تے میں گڑا کھودنا شروع کیتا اللہ اکبر اس تھی نو نہیں پتا کہ ابا گڑا کیوں کھود رہے ہیں
یہ نہیں پتا کہ میری قبر کھوتی جا رہی ہے۔ اللہ اکبر یہ کر کے جدوں میں گڑا کھودنا شروع کیتا وے میری تھی پوچھدی رہ گئی ابا اس گڑے دا کی کرے گا، اس گڑے دا کی کرے گا، لیکن سونیا میرے دل وچ خیال پیدا نہیں ہویا۔ پھر جناب وقت آ گیا جدوں گڑا مکمل ہو گیا۔ سنو نا نبی دیو غلامو، اج رب کعبہ دی قسم اج میں تے تو تھی نال پیار کرنے اے صدقہ زہرا دے بابے دا، اے صدقہ حسنین کریمین دے نانے دا، انج کر کے میرے تیرے پیغمبر اعظم دی بارگاہ دے اندر او صحابی نالے روندے نے، نالے کہندے نے سونیا جدوں گڑا مکمل ہویا وے میری تی مٹھیاں مٹھیاں گلاں تے پھر چہرے دے اتے ننی جی مسکراہٹ۔ اللہ اکبر جدو تیاں مسکراندیاں نے، جدو تیاں ہستیاں نے، رب کعبہ دی قسم والدین باغو باغ ہو جاندے نے، والدین خوش ہو جاندے نے، لیکن وہ دور نفرتاں دا دور سی، اور وہ دور جہالت دا دور سی۔ انج کر کے میری تی دے چہرے تے ننی جی مسکراہٹ، میں اپنی تین ظالمہ دی طرح پکڑ کے جدو اس گڑے دے وچ گرایا وے میری تین چھوٹے چھوٹے ہاتھ جوڑے نے، عرض کر دی ابا اگر تیرے گھر وچ کھانوں کچھ نہیں میں نہیں منگا گی۔ اے ابا تیرے گھر وچ کھانوں کچھ نہیں میں کچھ نہیں منگاں گی، اے ابا تیرے گھر وچ میرے واسطے کپڑے کوئی نہیں میں لباس نہیں منگاں گی، اے ابا میں کچھ بھی نہیں منگاں گی، لیکن اپنے تو مینوں جدا نہ کر۔ لیکن رب کعبہ دی قسم صحابی رسول نالے روندے نے، نالے کہندے نے سونیا میرے دل وچ محبت پیدا نہیں ہوئی۔ پھر جناب میں اتے مٹی پانی شروع کیتی ہے، حتیٰ کہ مٹی پلدا گیا میری تی چیخاں مار دی رہی، میں اتے مٹی پاندا رہا، جدوں میری تی ساری دفن ہو گئی صرف چہرہ باہر رہ گیا۔ سننا نبی دیا غلاما تیرا سینے تے ہاتھ رکھ کے سنن والی بات ہے، جدو جناب تی دا چہرہ باہر رہ گیا وے میری تی دی امید ٹوٹ گئی ہے، میری تی نالے اکھاں وچوں آنسو بہال دیے، نالے کہہ دی ابا دس تے صحیح میرا قصور کیے۔ اے ابا دستے صحیح نا میرا قصور کیے، ابا میں دس میرا قصور کیے، پتر عطا کرن والا بھی او اللہ وے، تیاں عطا کرن والا بھی او اللہ وے، دستے صحیح نا میرا قصور کیے، لیکن سونیا میرے دل وچ خیال پیدا نہیں ہویا، میں ظالمہ دی طرح اپنی تی دی قبر بند کیتی ہے، آستہ آستہ میری تی دیاں چیخاں رک گئیاں نے۔ اج تساں تی دی شان و عظمت بیان کیتی ہے،
مینوں اپنی مری ہوئی تھی یاد آ گئی ہے۔ مورخین لکھ دے نے جدوں میرے نبی نے واقعہ سنیا میں میرے نبی دے انج کر کے آنسواں دیاں ناراں بہ گئیاں نے، میرے نبی دی ریش مبارک تر ہو گئی ہے۔ اج میں انہاں ظالم بلکہ اس ظالم باپ نو پوچھنا چاہنا وا، اوے تو کلمہ نبی دا پڑھ کے تو اپنی تی دا تو چھوٹا جا دل بھی نہیں ویکھیا، تو اپنی بیٹی دی مسکراہٹ بھی نہیں ویکھی، تو اپنے ہتھاں دے نال بیٹی نو پیر مارے نے۔ جا ظالما اج ہر خطیب اپنے جمعے دے اندر ہر خطیب رب کعبہ دی قسم انہوں بد دعاواں دے گا۔ دین دین بد دعاواں کہ نہیں دے؟ 7 دن دی بچی ہاں جی ظالمہ جے اگر تو نہیں رکھنی تو کسی یتیم ہاں نے پیج دے دا۔